بسم اللہ الرحمن الرحیم۔ اس بچہ محمد مدثر مختار، میری دلی دعا ہے کہ اللہ اس بچے نو دین دا دائی بنائے۔ سب کہہ دیو آمین۔ اللہ اس بچے نو حافظ قرآن بنائے، عالم دین بنائے۔ اس بچے نو اللہ اندے علم اندر اضافہ فرمائے۔ یہ بہت خوشی ہو رہی ہے کہ الحمدللہ کہ بچے نے بڑی پیاری نعت پڑھی ہے، اور دل بھی خوش ہویا ہے، اور دلی دعا بھی ہے کہ اللہ اس بچے نو دین دا دائی بنائے۔ ہن میں خطاب واسطے دعوت دینا ساڑھے آئے ہوئے معزز مہمان، بلبل قرآن، آواز الہبادی، واضح خوش الحان، مقرر ذیشان حضرت مولانا محمد شریف ربانی صاحب، انہاں کے گزارش ہے کہ امیگتیان اور اپنے خیالات دا اظہار فرمان فضیلت الشیخ حضرت مولانا محمد شریف ربانی صاحب۔ وعلیکم جنہیں تسی جمع ہوئے جے نا سلام دا جواب رہو تو گونج پہ جائے۔ السلام علیکم۔ الحمدللہ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام را کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد۔ میں پوچھنا فلک دیاں تاریاں نو، میں پوچھنا فلک دیاں تاریاں نو، لوکی سوں گئے تساں کیوں جاگ دے ہو، بن بن زینت آسمان اتے کیوں تھلے نو چاتیاں مار دے ہو۔ مینوں دسے آئے فلک دیاں تاریاں نے
ਸਾਡੀ ਪੇਸ਼ ਜ਼ਰਾ ਨਾ ਜਾਮਦੀਏ ਵਸ ਲੱਗੇ ਤਾਂ ਅਸਾਂ ਵੀ ਆ ਜਾਈਏ ਵਸ ਲੱਗੇ ਤਾਂ ਅਸਾਂ ਵੀ ਆ ਜਾਈਏ ਓਏ ਜਿੱਥੋਂ ਆਵਾਜ਼ ਕੁਰਾਨ ਦੀ ਆਮਦੀ ਏ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد رسول اللہ بیٹھ جو بیٹا بیٹھ جو تھوڑے بس برام کرو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو آج دا شان قرآن پروگرام ساؤنڈ والا بھائی ذرا نا آواز سادی کر دے وے سادہ ساؤنڈ چلن دے وے اللہ جزائے خیر عطا فرمائے آواز ذرا کھول دے وے تے بس انہی کافی آج دے پروگرام واسطے جنہ دوستہ نے محنت کوشش کیتی ہے پاجنس کیتی ہے اللہ انہاں دے کاروباراں دے برکت فرمائے جنہ بچیاں نے قرآن پڑھے ہیں نا اللہ انہاں بچیاں نو دین واسطے قبول فرما لے اور قرآن دا کاری بنائے عالم با عمل بنائے اور جس استاد محترم نے پڑھایا ہے محترم جناب قاری محمد اکرم صاحب اللہ انہاں دی زندگی دراز فرمائے میں راہ اندیا سوچدہ پیا سا اشتہار تے لکھا ہے بچیاں نو انعامات تقسیم ہونگے کیوں جی یہی لکھا ہے نا تے بچیاں دے استاد نو ہی انعام ملن گے جی میں بچیاں دا حق ہے نا پہلا حق بچیاں دے استاد دے ساڑھے ہاں کچھ اور چیز سمجھی جاندی ہے اللہ ساڑھیاں مسجدہ نو آباد فرمائے تو چونکہ اشتہار دے ہوتے لکھیا شان قرآن میں اس حوالے نال کچھ چند باتاں عرض کرنا چاہنا تو انہوں پتہ ہے بھی پہلے پور پہندی ہے تے بعد ویچ می پہندہ ہے اے میں تے تو انہوں چند باتاں عرض کرنیاں نے پھر انشاءاللہ خطیب پاکستان مولانا قاری سبغت الحسن صاحب دا خطاب عالی شان ہوئے گا اور انہاں تو بعد محبوب عوام میری جند جان قاری ہرون یاسر بغوی صاحب انشاءاللہ انہاں دا خطاب ہوئے گا سنو گے نا این تسی بیٹھے رہے میں نو لگ دا بھی گال سرے کو نہیں چڑھنی سنو گے نا ہاتھ کھڑا کرو ہاں جیڑے جیڑے نہیں سنن گے اللہ پاک تو آڑا پیار قبول فرمائے ہے نا مسجد پڑھی گئی ہے اور بھی دوست آ رہے نے میریاں ماما پہنا بھی آئیاں نے اللہ سارے انہوں جنت ویچے میں کٹھیاں فرمائے تسی ذرا آمین سبحان اللہ کہندے رہے آجے میں نو پتہ لگے بھی تو انہوں میری گال دی سمجھ آن ڈئی ہے ویسے بھی تسی سمجھو بارش ہو رہی ہوئے نا تے برتن دا منہ تان ہوئے تے پانی جمع ہو جاندہ ہے تے جے برتن دا منہ تھلے رو ہوئے تے پھر پانی جمع ہوندہ اس واسطے جے دل والا برتن سدھا ہویا نا تے انشاءاللہ میریاں گلاں سنائیاں دا ضرور انشاءاللہ کو فائدہ ہوئے گا اے گلاں میریاں نہیں اے رب دے قرآن دیاں نے تے مدینے والے دے فرمان دیاں نے تسی تو انہوں میں بار بار نہیں کہنا سبحان اللہ کو قرآن سنیا تے نبی دا فرمان سنیا بے ساختہ ہی زبان چو سبحان اللہ نکل پہندے ہے تے سبحان اللہ کہندے جانا تے جنت وے بوٹے لواندے جانا نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے نا اللہ نے 30 پارے قرآن نازل فرمایا اور اللہ کریم فرما رہے نے سونیا ایک قرآن سنان دے جاؤ تے لوگاں دے دل منور تے معطر کر دے جاؤ اور میں صدقے جاواں قرآن بھی سچا تے مدینے والے دا فرمان بھی سچا قرآن ہے مدینے والے دی زبان مبارک بھی قرآن ہے اور میرے نبی دی زبان قرآن دی تفسیر ہے ویکھو قرآن اندر اللہ نے کیا نماز قائم کرو کیوں جی یہ
بولو تو صحیح تھی تو ایویں جی کلاں تے آن کے بیٹھے جی کوئی بولو بالو تو صحیح یار اللہ نے قرآن چ آخیا نماز قائم کرو قائم کرن دا قرآن دس رہا ہے تے نماز پڑھن دا میرے محمد کریم دس رہے ہیں صلی اللہ علیہ وسلم نماز دیاں رکھتاں کنیاں نے رکوع کنے نے سجدے کنے نے تہجد دیاں رکھتاں کنیاں نے فجر دیاں کنیاں رکھتاں نے زور عصر مغرب عشاء معلوم ہوندہ ہے قرآن بھی قرآن ہے میرے محمد دی زبان بھی قرآن ہے صلی اللہ علیہ وسلم اللہ کریم فرما رہے ہیں سونیا ایک قرآن دے ذریعے لوگاں نو ہندیریاں وچوں کڈ کے تے روشنی میں داخل کر دے ہو کیونکہ ایک قرآن نور ہے بولو قرآن انعامات آندے رہنے توجہ میرے وال ایک قرآن نور ہے قرآن رحمت ہے قرآن برکت ہے ایک قرآن شفا ہے آؤ ذرا غور فرمانا اللہ کریم فرما دینے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونیاں اعلان فرما دیو وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ اللہ کریم فرماندے نے جدوں قرآن پڑھے آ جائے قرآن نو دھیان نال سنیا کرو اللہ سونیاں پکھوں کی پنڈ دے رہن والے پوچھ دے رہے قرآن دھیان نال سنا گے سانو ملے گا کی اللہ پاک فرماندے نے لعلکم ترحمون اللہ دے نے میں توڑے ہوتے رحمت دی بارش فرما دے مانگا سن دوستا قرآن تیان نال اللہ نے تیریاں قسمتاں جگا دیتیاں نہیں آج دین واتے قرآن واتے کچھ وقت لگ جائے اے بڑی قسمت دی گل ہے اس گئے گزرے دور اندر کوئی بندہ آپ دی دکان چمکا کے بیٹھا ہے کوئی آپ دی بیٹھک سجا کے بیٹھا ہے نام کوئی بندہ آپ دے کر آیا مہمانہ چ مصروف ہے تو تے مقدرہ والا ہے اللہ دے کر آیا ہے اللہ دے قرآن واسطے آیا ہے تے مدینے والی سرکار دے فرمان واسطے آیا ہے اللہ آسمان تے ویک کے ہس پیندے نے میرے بندیاں نے نرم گرم بسترے چھڑے نے کار چھڑے ہیں میرے کار آنڈیرہ لائے اللہ نے فرشتے ہو گواہ ہو جو جننے آئے نے میں سارا نہیں معاف فرما دیتا ہے تو سیدھے مقدرہ والے جے قسمتاں والے جے گھنٹہ پروگرام ہوئے گا زیادہ زیادہ 2 گھنٹے ہوئے گا 3 گھنٹے ہوئے گا 4 گھنٹے ہوئے گا کیوں جی تے پوچھوں دے کولوں جندے ہسپتال وچ گھنٹے لنگن ڈین او دے کولوں پوچھ جندے جیل وچ گھنٹے لنگن ڈین او دے کولوں پوچھ جڑا اس ویلے بھی مقدمیاں وچ پریشان ہے تے لوگاں دے ابویاں تے جا کے منتاں ترلے کردا پھردا ہے تو تے مقدراں والے اللہ نے تینوں سرخرو فرمایا ہے سکون دی زندگی گزارنا پہ تے اس زندگی دا کچھ حصہ اللہ دا قرآن سنن آیا بیٹھے اللہ اکبر اللہ ویکھو قرآن دا سننا اے اللہ دی رحمت ہے تے قرآن سننو نا میرے نبی دا بھی جی کردہ سے سبحان اللہ کے 30 پارے نبی پاک دے سینہ پاک تے نازل ہوئے ماشاءاللہ استاد محترم حافظ مشتاق احمد صاحب میرے استاد محترم تشریف لائے نے دعا کرو اللہ انہوں نے سید دے اللہ میرے استاد محترم نے سید تندرستی عطا فرما اور بھی جنہیں مسلمان بیمار نے اللہ سید عطا فرما دے اہلا مسئلہ نبی پاک ایک دن بیٹھ گیا مسجد نبی ایک صحابی نو آپ نے فرمایا صحابی آج قرآن پڑھ میرا میں محمد دا قرآن سنن نو جی کر دے تمہیں کدی آکھیا کر پتر آئی قرآن پڑھ ایک سپارہ میرا بھی سنن نو جی کر دے میری بیٹی آئی قرآن دی تلاوت کر میں قرآن سنا اللہ آپ دی بیوی نو آکھیا کرنی میرے گھر والیے
آج 2 سورتاں قرآن دیاں پڑھ میں سن کیونکہ قرآن سنن نال اللہ دل صاف فرما دیں اور قرآن سنن نال ایمان وعد ہے آؤ ذرا غور کرنا اللہ پاک فرما دینے الف لام رام کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الی النور سونیا محبوبا جیڑا سی تواڈے تے قرآن نازل کیتا ہے اے لوگاں نو سناؤ نا لوگاں نو قرآن سناؤ لوگاں دے دل منور تے معطر ہو جان میں صدقے جاواں میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم قرآن پڑھن اللہ جان دئی بیت اللہ تے قرآن پڑھن والا میرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوہ ویران غور کرینا ایک دن میرے پاک پیغمبر اللہ دا قرآن پڑھ رہنا غور کرے آجے ایک سردار بندہ یمن دے علاقے والوں آ رہے آئے مکے والا آ رہے ہیں نا مکے آلے باہر جا کے کھڑے ہو جان دینے جا کے ہوندہ استقبال پہ کر دینے آن دینے تفیل دوستی ساڑھے ہاتھ بدے ہی ساڑھے اندر ایک جادوگر پیدا ہویا ہے معاذ اللہ جن دا نام محمد کریم صلی اللہ علیہ وسلم اسی تینو منع کرنے ہیں او دی گل نہ سن لمی جیڑا ان دی گل سن لیندہ ان دا ہی بن جاندہ ہے اللہ اکبر اللہ انہیں ڈر دیا ہویا رون دیاں بتیاں بنا کے آپ دے کنہ وچ للیاں نے کتے میرے کنہ وچ محمد دی آواز نہ بیٹھ جائے صلی اللہ علیہ وسلم اے مکے داخل ہویا نا صبح دا ویلا آئے بیت اللہ دے کولوں لنگیا جاندہ تے میرے نبی بیت اللہ اندر بے کے اللہ دا قرآن پڑھ رہنے نا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم پڑھ دے ہونگے یاسین والقرآن الحکیم اللہ دے محبوب پردے پہنگے الرحمن اللہ مل قرآن خالق الانسان کائنات دے سردار نبی قرآن پڑھ رہنا اے دے کنہ وچ نبی کریم دی آواز پہ گئی قرآن پڑھن دی آواز پہ گئی انہیں رون دیاں بتیاں باہر کڑیاں آدھا تفیل کملے آپ اے دی مٹی تے سریلی آواز جے سننی ہوں رون دیاں بتیاں کٹ کے سنا ادھروں نبی پاک نے تلاوت بند کر کے آپ گھر نو ٹر گئے میں صدقے جاواں اللہ دے پاک پیغمبر اگے اگے تے تفیل پیچھے پیچھے جا کے نبی پاک دے گھر دا دروازہ کھڑکایا آم باہر آئے نبی کریم فرماندے نے تفیل کیویں آئے آدھا سونے آم جیڑی کتاب بیت اللہ وچ بے کے پڑھ رہے سو ایک واری مینوں پھر پڑھ کے سنا دیو اللہ دے محبوب پڑھ دینے وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَا او دے لباں اُتے رب بول دا سی اے او دے لباں اُتے رب بول دا سی جدو رب بلاوے سونا بول دا سی اور سونا رحمتاں موتی رول دا سی ان دا بولنا رب دا کلام آیا اور کائنات دا سونا امام آیا جی دے آن دی جگ وچ تم پہ گئی سونا کملی والا کریم آیا مٹھی بولی تے کھل کے عظیم آیا او تے بان کے رب داد انعام آیا کائنات دا کلا امام آیا
نبی پاک نے قرآن دیاں سورہ نجم دیاں ابتدائی آیات پڑھیاں تو فیل دوسی سمجھ گیا ایک کوئی قصہ کہانی نہیں ہے تے اللہ دے پاک نبی تے قرآن نازل ہو رہا ہے آندہ سونیا کلمہ پڑھا دیو کلمہ پڑھا دیو آندھے نے مکیوں چل کے اور یمنوں چل کے مکے اندر آیات پھیل پیارا اور یمنوں چل کے مکے اندر آیات پھیل پیارا مکے آلیا باری ہوندہ تے کیتا استقبال نیارا تے نال محبت اوے نال محبت اسنو کہندے اوے گل سن تو ایک ساڈے اندر ایک بچے نے پائیے بڑی خرابی اوے زبان کلام اس دی اندر تے ہے ہی جادو بھارا مات نصیحت کرنے تینوں ان دی گل نہ سن لئی یاران اور تفیل پیارے ڈر دیاں ہویاں تے کنی روں دیاں بتیاں لئیاں پھر بھی ان دیاں کناں دے وچ تے قرآنی آوازاں پئیاں کیونکہ قرآن بھی سچا مدینے والا میرا پیر بھی سچا اللہ کے دعا کرو اللہ اس قرآن اور پیار نصیب فرمائے اب کسے دے پتر 5-6-7 ہونا تے کہہ دے ایک منڈے نو قرآن پڑھا لو عالم دین بنا لو تے کئی بندے پتہ کیا وہ آدھے نے مولوی بنا کے پکھیا مارنے اور نئی ویر سونیا سن ایک قرآن برکت ایک قرآن رحمت قرآن والے دا تے شانی بڑا ہے اللہ تیرے پترانو قرآن دا کاری بنائے اللہ بیٹیاں نو عالمہ فاضلہ بنائے یار جن دی اولاد قرآن پڑھ گئی قرآن دے کاری بن گئے عالم بن گئے تے پھر میں تینوں آج دا پیغام سنا جا میں کہ یاری نال قرآن دے لالے تو اوے یاری نال قرآن دے لالے تو آپ دے ستے لیخ جگا لے تو اوے جیڑا کاری پاک قرآن دائے او تا پیارا رب رحمان دائے نالے دوست نبی سلطان دائے پت اپنے نو حفظ کرا لے تو اور یاری نال قرآن دے لالے تو آپ دے ستے ہوئے لیخ جگا لے تو جیڑے پڑھن قرآن نو جان دے نے اللہ ملکانو فرمان دے نے اوہ پر رحمت ہیٹ وچان دے نے اونا پراؤتے قدم ٹکا لے تو اوہ یاری نال قرآن دے لالے تو تے غور کرے آجے نا اوہ جے تیرا ساتھی پاک قرآن ہوئے اوہ جے تیرا ساتھی پاک قرآن ہوئے کاٹی قبر دی تینوں آسان ہوئے کوئی دھوکنا حشر میدان ہوئے اے نسخہ شریف ازما لے تو یاری نال قرآن دے لالے تو اپنے ستے ہوئے پاگ جگا لے تو یار قرآن والے دی خدمت کریا کر قرآن والے انو کپڑے تے سوٹ لے کے دیا کر قرآن پڑھن والے انو نقدی پیسے دیا کر انہوں کتاباں لے کے دیا کر قرآن خرید کے دیا کر غور کرینا ایک دین دا کام کرتا ہے مبلغ خطیب عالم دین قرآن دا کاریے تے 13-4 ہزار روپیہ ہوندے تے خرچ ہو جائے اللہ دی قسمیں روز قیامت اللہ قرآن والیاں وچ تینوں کھڑیاں فرما دے گا
यार पैसे ते केसां ते लग जांदे ने, लोगां दे पैसे हस्पतालां ते लग जांदे ने, लोगां दे पैसे चोर चुरा के लै जांदे ने, राह जांदियां पैसे डिग पैंदे ने। जे तेरे पैसे दीन वालियां ते खर्च होवन, अल्लाह दा करोड़ बार शुक्र अदा करया कर, या अल्लाह दीन वास्ते पसंद कीता ही, मेरे रुपए पैसे दीन वास्ते पसंद कीते ही, एवें मजाक ना करया कर। अल्लाह दी कसमें दीन वालियां दा ते मुकाम ही बड़ा है, कुरान वालियां दा मुकाम ही बड़ा है। आ सुन लेना, मेरे पाक नबी ने मक्के अंदर एक मदरसा खोलिया दारे अरकम, जिंदे अंदर मेरे नबी बह के अल्लाह दा कुरान पढ़ा रहे ने। पढ़न वाले भी आला ते पढ़ान वाला भी आला। पढ़न वाले मेरे सिद्दीक ने, पढ़न वाले फारूक आजम ने, पढ़न वाले उस्मान ज़ुन्नूरैन ने, अली हैदर करार ने, साते सईद ने, जिन्हां दे बारे में अज कहना चाहना, नबी दे सहाबा चारे यार वेख लै। अल्लाह तुहानू मक्के मदीने लै जाए, इन्ने सुस्त इन्ने ठंडे, अल्लाह सोने ऐसे साल ही लै जा, पैसे भी निकले ने ते मौलवी दी जेबों निकले ने। अल्लाह इन्हां पैसों दियां सारे भरावां नूं रिज़्क दे दरवाजे खोल दे। पैसों की भी लोड़ है, हर बंदे नूं लोड़ है, सानू मौलवियां नूं नहीं, हर बंदे नूं जरूरत है। क्यों जी लोड़ है कि नहीं? बंदे कोल पैसे ना होवन ते बंदा कमला जा लगदा है। ये पैसे मंगया करो अल्लाह कोलों। और किथे लिखे है, मैं उस्ताद मोहतरम की मौजूदगी दसना चाहना, मेरे अल्लाह ने आख्या मेरे को पैसे मंगो। या अल्लाह पखोगे वाले पुछते ने, लोग तो रोकते ने, रिज़्क की जाते जे। रब आंदे ने रिज़्क मंगो, औलाद मंगो, इज्जत मंगो, सेहत मंगो। फिर अल्लाह जी किथे लिखे है? लो कुरान सुन लो, रब्बना आतिना फिद दुनिया हसना। ऐ सौना नहीं पाई को सही होया, बा मैं बगैर सौन तो तकरीर करन लिया। दुआ करो अल्लाह मेरे भरा दे सौने बरकत फरमाए। उन्होंने मौलवियों विचों मैं नहीं भी झट मोहरों, मैं आख्या इनू सही कर, इनू ठीक कर या ना कर, मैं तो होर 10 मिनट तकरीर करके चला जाना। और वीरो ये बात सुन लो, अल्लाह को दुनिया मंगनी है ते किथे लिखे है, रब्बाना आतिना फिद दुनिया हसना। या अल्लाह दुनिया दे, रिज़्क दे, औलाद दे, इज्जत दे, सेहत दे। अल्लाह अकबर। अल्लाह ते मैं आपदे नबी दे मदरसे दी गल सुना रहा सा, गौर करे जे ना। दारे अरकम मदरसा है जिंदे अंदर मेरे नबी बह के अल्लाह दा कुरान सहाबियां नू पढ़ा रहे ने। अल्लाह अकबर। पढ़ान वाला भी आला ते पढ़न वाले भी आला। उन्हां दे बारे में दसना चाहना, नबी दे सहाबा चारे यार वेख लै। नबी दे सहाबा चारे यार वेख लै, जवां नाल करके प्यार वेख लै। नबी दे सहाबा सारे यार वेख लै, सबना नाल करके प्यार वेख लै। अबू बकर आया ते सिद्दीक बनिया, गार ते मज़ार दा रफीक बनिया। हर मौके अबू बकर नाल वेख लै, नबी दे सहाबा चारे यार वेख लै। नबी सोने मंगे आप, अल्लाह सोने कल्ले आ। नबी सोने मंगे आ, अल्लाह सोने कल्ले आ। उमर फारूक आके नबी संग रले आ। ओ शाना वाला उमर जरार वेख लै, नबी दे सहाबा चारे यार वेख लै।
آ میں سناوا تینو شان عثمان دی کڑ چبی پارا سورہ فتح قرآن دی دیندا پیائے اونٹاں دی قطار ویکھ لے دیندا پیائے اونٹاں دی قطار ویکھ لے نبی دے صحابہ چارے یار ویکھ لے علی رب دا شیر نالے نبی دا غلام علی دی بہادری نو جان دا جہانے توڑی جس خیبر دی دیوار ویکھ لے اوے توڑی جس خیبر دی دیوار ویکھ لے نبی دے صحابہ چارے یار ویکھ لے نبی دے صحابہ سارے یار ویکھ لے سبنا نال کر کے پیار ویکھ لے میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم مدرسے اندر بیٹھ کے رب دا قرآن پڑھا رہے نے تے غور کریں ویران جیڑا نصاب پڑھایا جا رہا ہے او کتاب اللہ جیڑا نصاب نہ شاگرداں دا او کتاب اللہ تے پڑھان والا استاد محمد رسول اللہ تے جتھے بہ کے پڑھایا جا رہا ہے اے بیت اللہ تے امتحان لین والا تے رزلٹ سنان والا میرا اللہ اللہ دے نے سونے تیرے شاگرداں دا امتحان میں للے ہیں تے یا اللہ اب پکھو کی دے رہن والے پوچھ دینے رزلٹ کی نکلے ہیں اللہ فرما دینے سارے 100/100 نمبر لے کے پاس ہوئے نے سارے ہی پاس اللہ جی میں آج تو اڈیا انعامات دا سلسلہ جاری ہوئے گا تھوڑی دیر تو بعد جنہ دوستانے بچیاں واسطے انعامات دا اے حصہ پایا ہے پروگرام واسطے اللہ انہوں نے کاروبار اندر برکت فرمائے اے انعامات بچیاں نو دیتے جان بچیاں دے دل واد دینے اگے بچے پھر اور قرآن پڑھ دینے حدیث دیاں کتاباں پڑھ دینے اور قاری محمد اکرم صاحب اللہ انہوں دی محنت قبول فرمائے استاد دی محنت میں ہی نظر آن دی ہے نا بچے پڑھ گئے نے بچیاں نے قرآن مکمل کر لیا ہے ترجمہ پڑھ رہے ہیں اے مسجدہ دے اندر مسجدہ علماء والی پابندیاں نے ایک اپنے علاقے مسجد ہے میں وہ پنڈ دا نام نہیں لینا 3 مہینے ہو گئے نے اتھے کوئی مولوی صاحب نہیں اجے گئے ایڈا یعنی کہ نا انہاں دا سلوک چنگا ہے جیڑا مولوی صاحب نو کہنے اتھے نہیں جانا ہمیشہ علماء کرام دی نا خدمت ہوئے انہاں نال بغاوت نہ ہوئے کیڑے عیب نہ کٹے جان کیونکہ جویں اسی انسان ایک عالم دین بھی تے انسان ہے نا ہر بندے کو کمی کتائی ہو جاندی لیکن ساڑیاں آج کل سیاستہ مسجد ساڑھے آج کل فتنے لڑائی جھگڑا باہر دا آیا مسجد اللہ کریم سانو فتنیاں کولوں محفوظ فرمائے ایک بندہ دین دا کام کر رہا ہے سارا پنڈوں دے نال خدمت کر رہا ہے تعاون کر رہا ہے مسجد دے ماشاءاللہ رونق لگی اور میں صدقے جاواں میرے پاک پیغمبر دے صحابہ نبی پاک دے نال ہر مقام تے کھڑے ہوندے تے آج دین اسلام ساڑھے تک پہنچے ہے اے صحابہ دیاں قربانیاں دیتیاں نے کہ قرآن ساڑھے تک پہنچے ہے تے دین اسلام ساڑھے تک پہنچے ہے اس واسطے اس دین واسطے نا ہر میرا ویر اور ہر میری ہمشیر اللہ دے دین واسطے جنی کوشش ہو سکے کوشش کرو ایک بندہ قرآن نہیں پڑھا سکتا تے جیڑا پڑھا منڈے آئے ان دے نال خدمت تے کر سکتا ہے نا یا انہوں اے دے کہہ سکتا ہے مولوی صاحب میں تو اڈے نال ہاں تسی مسجد آ کام کرو میرے کول جننے پیسے ہون گے میں انشاءاللہ حصہ پاواں گا بچیاں دے انعامات میں لیاواں گا جناب میں فلانا کام کر اتے اللہ والو آواز آندی ہے اے قرآن واسطے اور دین واسطے تو اینی محنت تے کوشش کر رہے ہیں میں اللہ زندگی وچ کدی تینوں کسے دا محتاج نہیں کراں گا اور ایک اور بات سن لو جیڑا بندہ روز قرآن پڑھ دے نا روز قرآن پڑھ دے تے اللہ کریم انہوں بغیر منگن دے سب کچھ ہی عطا فرما دے روزانہ قرآن پڑھیا کرو صبح بھی رات نو سون لگیا بھی تے رات نو سون لگیا نا پورا قرآن پڑھ کے سمیا کرو تسی کہنا حضرت صاحب پورا قرآن پڑھن لگیا تے کنے دنہ دی ضرورت ہے آؤ میں کہہ رہی بات دسنی چاہنا ایک دن میرے پاک پیغمبر محمد
صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر تشریف لیا آقا علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف لیا آپ فرماندے نے میرے صحابیوں آج میں تو انہوں 10 پارے قرآن سنانے کنے سپارے قاری اکرم صاحب جو عشاء دی نماز پڑھاونا تے ممبر تے بیعہ جان لو جی آئی میں تو انہوں پورا سپارہ سناونا سارے ہی اٹھ جان گے مول صاحب تسی کلے ہی پڑھی رکھو اللہ نا یار قرآن پڑھیا بھی کر قرآن سنیا بھی کر آپ نے فرمایا 10 پارے قرآن سنانا صحابہ بڑے خوش ہوئے کہ نبی پاک 10 پارے سنان گے اسی سنا گے آپ نے نا ممبر تے بیٹھ کے کی پڑھیا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد آپ ممبر تو تھلے لے پہ صحابہ کہتے ہیں سونے آم تسی تے کیا سی میں 10 پارے سناواں گا میرے نبی نے ایک مسئلہ سمجھانا سی جیڑا قیامت تک میرے اللہ نے میرے تیرے واتے مسئلہ بنانا سی آپ فرماندے نے صحابیوں میں تو انہوں ایک مسئلہ ہی دسنا سی جیڑا میرا امتی رات نو سون لگیاں سورہ اخلاص قل هو اللہ احد ایک واری پڑھ لیندہ ہے اللہ کریم انہوں 10 پارے پڑھندہ ثواب آتا فرما دیندے نے تے جیڑا 2 باری پڑھ لے 20 پاریاں دا ثواب تے جیڑا 3 باری سورہ اخلاص پڑھ لوے اللہ پورے قرآن پڑھندہ ثواب آتا فرما دیندے نے رات نو سون لگیاں سورہ اخلاص پڑھ کے سمیا کر رات نو سون لگیاں سورہ فاتحہ دا ورد کر کے سمیا کر رات نو سون لگیاں سورہ یاسین سورہ سجدہ سورہ واقعہ سورہ ملک پڑھ کے سمیا کر پتہ نہیں سویرے اٹھنا بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا یار قرآن نو پڑھیا کر قرآن مغرب دی نماز تو بعد میرے آقا فرماندے نے جیڑا میرا امتی شام دی نماز پڑھن تو بعد سورہ واقعہ دی تلاوت کرتا ہے آقا فرماندے نے ان دے گھر وچ کدی غریبی نہیں آ سکتی لے تو رزق دی پریشانی لئی پھرنے تو لوگاں کے شکوے کردہ پھرنے غریبی نے ڈیرا لانے ٹکر نہیں لبدام اے فقیر دی گل پلے بن کے لے جا گل میری نہیں گل مدینے والی سرکار دیئے آج تو 1600 سال پہلے میرے مصطفیٰ نے دسیا جیڑا میرا امتی مغرب دی نماز تو بعد سورہ واقعہ پڑھ دے مسجد بے کے پڑھے یا کار بے کے پڑھے اللہ پاک ان دے کار کدی غریبی نہیں آمن دے بے کہا آج تو کر لے ہم وعدہ تو آپ بھی پڑھ تیری بیوی بھی پڑھے تیریاں بیٹیاں پڑھن بیٹے پڑھن بطور تجربہ نہیں پڑھنی اے بھی گل سن لو مولوی صاحب نے کیا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین پڑھو اللہ پریشانی تو دور فرما دیں گے پریشانی دا حل ہے انہیں 2 مہینے بعد فون کیتا مولوی صاحب 2 مہینے ہو گئے پڑھ دیا جے پریشانی دور دا نہیں ہوئی ایتھوں معلوم ہویا بھی تو قرآن نو بطور تجربہ پڑھنے اور سچیاں گلاں دے تجربے نہیں کری دے قرآن میں سچا تے میرے محبوب دا فرمان میں سچا اس بات تے پورا یقین کر کے قرآن سچا ہے تو بطور تجربہ کو مہینہ 2 پڑھیں 3 مہینے پڑھیں سورہ واقعہ تے پھر شریف ربانی نو فون کریں حضرت صاحب تسی جلسے جو مسئلہ دسیا سی رزق ودیا بدیا کوئی نہیں اللہ اکبر ایک بندہ نا صبح اٹھے تے لوگاں میں پیسے تقسیم کرے ذرا توجہ میرے والے جیڑا آوے 1000 500 200 5000 جنہ اللہ دے وے اے تے رب دی توفیق نہ لے نا ایک بندہ 1000 دیندا ہے تے ایک ٹکے ٹکے دیاں گلاں کر کے لنگ جاندا ہے اون دی قسمت چ گلاں نے اون دی قسمت اللہ دے راہ اندر خرچ کرنا 1000 روپیہ اون دی قسمت لکھیا ہے اون دا چاچا اٹھیا
انہیں کہا کیوں بھی بھتیجا تو اینے پیسے لوگاں میں ونڈن دے تینوں لوڑ نہیں. انہیں کہا چاچا کہو جی کملیاں گلاں کرنا ہے, کسے نو 1000 دینا تے میرا اللہ میں نو 10,000 دینا ہے, میں 10,000 دینا اللہ لاکھ دینا ہے. وہ دا خزانہ پریا آنا پھر میں بھی تقسیم کراں. انہیں کہا تو بھی کر لے. ایک کار گیا تے کار سارا سامان کٹھا کر کے نا ان دی بولی لو آتی, بولی لو آئی, وہ وک گیا سارا سامان, وہ سارے پیسے اللہ دی راج بانڈ دیتے. کار جا کے بہ گیا مہینہ وڈی کیا 2 مہینے تے کوئی نہ ودے پیسے. آپ دے بھتیجے نو آدھا تو آنا میرے روز پیسے ود دے نہیں میرے نہیں ودے. بھتیجا پتہ کیا ہے چاچا کملا ہو گئے ہیں, جدو اللہ اور او دے رسول دی گل دا تجربہ کریے او دو پیسے نہیں ود دے. تو کیتا تجربہ تے جدو تجربے اللہ اور او دے رسول دی گل دے ہون لگ پین او دو گھاٹا پیندا او دو منافع نہیں آندا, کیونکہ اللہ آپ بھی سچا تے اوندا نبی بھی سچا. اس واسطے قرآن نو بطور تجربہ نہیں پڑھنا, پورا یقین رکھ کے پڑھنا ہے قرآن سچا ہے. اللہ دا قرآن سچا ہے اور اللہ دا نبی بھی تے اللہ آپ بھی سچا ہے. سبحان اللہ. تو آؤ ذرا میں تیری بات دسنی چاہنا, ایک قرآن رحمت ہے, قرآن شفا ہے. رحمت ہے کہ تو قرآن گھر چ پڑھ تے نبی پاک نے فرمایا جڑے گھر وچ لوگ تہجد دی نماز پڑھی جائے نا تہجد دی تے قرآن پڑھیا جائے اوتھے اللہ جبریل دی ڈیوٹی لا دے نے, جا جبریلا اے گھر والیاں واسطے رحمت تے برکت دی دعا کر کے آ. جے اینا راتاں وچ بھی مینوں تے تینوں تہجد نصیب نہیں تے اس تو وڈی بد قسمتی کوئی نہیں. اور پیاں پیاں تے پاسے تھک جاندے نے تے تو کہنا نیند ہی نہیں پوری ہوندی. اور اے نہ راتاں دا پوچھنا ہی تے کسے بیمار دی بیمار پرسی کرن جا کے پوچھ, کسے بیمار کولوں جا کے پوچھ. راتاں لمبیاں نے کہ راتاں چھوٹیاں نے, رب محمد دی قسمیں اوے بیماراں کول جایا کر تے بیمار پرسی کریا کر, بیماراں دیاں تے راتاں بھی لمبیاں ہو جاندیاں نے. اللہ بیماراں نو شفا عطا فرما. جی مینوں تینوں اللہ نے صحت دیتی ہے, روز 2 نفل شکرانے دے پڑھیا کر, اللہ صحت دیتی ہو. میں آج ایک بندہ اکھاں نال ویکھیا ہے کروڑاں پتی, کروڑاں تو بھی اگے تے فالج پہ گیا باں چکی پھر دے. 10 انہاں پیسیاں نو کی کرنا ہے, انہاں کوٹھیاں نو انہاں بنگلیاں نو کی کرنا ہے. دعا کر اللہ رزق دے وے تے اللہ نال صحت بھی دے وے. کئیاں نو صحت نہیں ملی تے رزق وادو, کئیاں نو صحت ہے گی تے رزق کونی, اور کئیاں نو میرے رب نے کوٹھیاں دتیاں نے وچ بال کھیڈن والے کونی. تے سیانے کو سنیا ولاں پھلاں نال سونیاں لگ دیاں نے. میں دعا کر جاواں, میں مسافر بھی ہاں, میں دین دا خادم بھی ہاں. اللہ ایس پرے مجمع اندر اگر کوئی میرا ویر بے اولادہ بیٹھا ہے تے نیک اولاد نصیب فرما دے. اللہ جے کسی کو بیٹے نہیں تے بیٹے عطا فرما, جے کسی کو بیٹیاں نہیں تے بیٹیاں عطا فرما. تو میں دسنا چاہنا قرآن رحمت ہے, کر قرآن پڑھیا کر. آپ دیاں بچیاں نو آکھیا کر قرآن پڑھو, بچیاں نو آکھیا کر گھر والی بھی قرآن پڑھے تے قرآن شفائے, قرآن سارا ہی شفائے. تم مسئلہ تے کئی بار سن چکے ہیں, نبی پاک دے صحابہ مدینےوں باہر گئے, ایک بستی دے کول جا کے پڑاؤ ڈالیا. اے بستی والیاں نے نہ روٹی پوچھئے نہ پانی پوچھے. کئیاں بستی والا نا بڑا چاہ ہوندا ہے, اجے مہمان نظر ہے کیوں جی روٹی کھاؤ گے, وہ آندا ہاں جی روٹی کھاؤ, چاہ بھی پیو گے, آئی چاہ بھی پیو. تے کئی نا وہ کونوں منہ ملیٹ کے لنگ جاندے نے, آپے آیا ہے تے چلا جائے گا. لیکن مہمان نوازی نہ کرن دی اللہ کریم نے سورہ کہف دے اندر جو تذلیل کی تھی, اللہ کریم نے او بستی والیاں دا تذکرہ کیتا جنہ مہمان نوازی نہیں کی تھی, اونا دی او بری عادت قیامت تک بیان ہوندی رہے گی. اللہ مہمان نوازی کرن دی توفیق دے وے. مہمان نواز بندے نو تے اللہ میرا بڑیاں عزتاں دیندا ہے. ادھر بستی والا نہ پوچھا نہ گل نہ بات, تے اللہ دا قانون ویکھ لو. اینا دے نمبردار نو سپ لڑ گیا, بستی آلیاں دے نمبردار نو سپ لڑ گیا. اینا بڑے علاج کروائے, آرام نہیں آ رہا,
اللہ اکبر اللہ ایک بندہ بولیا آندہ یار اپنے پنڈ دے او پرلے پاسے کچھ بندے آ کے بیٹھے نے اجنبی جا بندے نے انہاں کولوں پتہ کر لئیے کوئی علاج کر سکدا ہے کہ نہیں ایک بندہ پجیا گیا جا کے آندہ یار تسی اینے آئے بیٹھے ہو اجنبی جا بندے ہو تواڈے وچوں کوئی بندہ علاج مال جا بھی کر سکدا ہے ساڈے نمبردار نو سپ لڑ گیا ہے ایک صحابی بول کے آندہ ہے میں علاج کر سکنا آندے نے چال یار اللہ اکبر اللہ تے نبی پاک دا صحابی گیا دم کرن تو پہلا صحابی نے آکیا سن لو میں ایدہ علاج کرنا اندے عوض وچ میں 40 بکریاں لانگا کنیاں ان کاری اکرم صاحب جو کسی نو دام کرن دے کہن 500 روپیہ لیا وہ نہ باہر جا کے کہنے مولوی قرآن بیچدا پیا اللہ ایک بی بی مولوی صاحب کو دام کراؤن گئی تے دام کراؤن تو پتہ کیا دی میں 100 روپیہ مسیح دے گلے پا دینی ہے مولوی آکر لگا مسیح تو دام کروایا ہی اللہ تو مولوی صاحب دی کو خدمت کر دے 100 نال ہونی کی ڈے کئی بندے ماج نو پیڑا دام کروال جانا گلاس دو دا پری لے آندے لو مولوی صاحب ماج میل پی ایک خدمت کر چھڑے یا کر دام دے پہ دے دیا کہ بہرحال اے نہیں میں جڑی بات دسنی چاہنا نبی پاک دا صحابی کہندا 40 بکریاں لانگا دم کرنا شروع کر دیتا تے پکھو کے آلے والے ہو کیڑا دم کیتا ہے ساڑھے بھی ایتھے کئی دم کرن ڈے نا مشرکانہ دم ایک بندہ کہنے لگا ایک پیر دم پیا کرے تو پتہ جی کی پیا پڑے کڑکلی کڑکالی دشمن نو منجے پالی تو جی دم ہونڈیا تیری مات ماری اور اے قرآن شفاعت اے قرآن دے اتارن والے دی قسم کھا کے کہنا الف لام میم تو لے کے ون ناس دی سینتا سارا قرآن ہی شفاعت یہ جتوں بھی پڑے شفاعت صحابی نے دام کی تب تے کی دام کیتا ہے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم وَلَا الضَّالِّينَ 2-4 واری سورہ فاتحہ پڑھ کے دم کیتا اللہ نے شفاعت فرما دیتی نمبردار ٹھیک ٹھاک ہو کے بے گیا صحابی کہنے لگا لیاؤ میری 40 بکریاں 40 بکریاں اگے لائیاں تے اتھے جیتے صحابہ بیٹھے سا انہوں نے کہا کیوں بھی گال بان گی صحابی کہنے لگا بان گی ایک صحابی کہنے لگا انہیں بکری نو چھری پھیرو تکبیر کیا نا تے بکری دے کباب بناؤ صحابہ کہنے لگے بنا تا لئیے اجے مدینے والی دی مور نہیں لگی اینا بکریاں تے اور پہلے مدینے اور مور تا لوا لو اور صحابہ نے بکریاں آگے لائیاں تے مدینے آپ نے بیکھے نا نبی پاک فرما دینے صحابیو اے بکریاں کیویں لے آندیاں جے صحابی اگے ہو کے ساری گال سنا دیتی میرے نبی دے صحابی نے صحابی کہندہ اللہ دے پاک پیغمبر جی میں دام کیتا ہے اونا 40 بکریاں دیتیاں نے پوچھنا چاہنا ساڑھے واتے میرے واتے حلال نے کے حرام نے اے نبی پاک نے آج تو 1600 سال پہلے مسئلہ حل کر دیتا آپ فرماندے نے میرے صحابی جے اے ناوچ تینو شک لگ دائے تے وچ عیسیٰ محمد داوی رکھ لے اے دا مانا کی بنیا اے بکریاں تیرے واتے حلال نے آپ نے انہوں بکریاں توں لے جا میں محمد برکت دی دعا فرما دینا اس پیر تو صدقے جائیے جیڑے پیر نو آپ دی فکر ہی نہیں ساری فکر ہی مریدان دی نبی پاک ایک صحابی نے حضرت جابر رضی اللہ تعالی مسئلہ تے تو کئی بار سنے ہیں تیرا ایمان تازہ ہو جائے صحابی نے کاروالی نو آکھیا بھی نبی پاک نو بھوک لگی ہے
ਤੇ ਆਪਾਂ ਅੱਜ ਦਾਵਤ ਹੀ ਕਰ ਦਈਏ। ਤੇ ਬੀਵੀ ਬੜੀ ਸਿਆਣੀ, ਕਈ ਬੀਬੀਆਂ ਬੜੀਆਂ ਸਿਆਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਤੇ ਕਈ ਤਾਂ ਐਵੇਂ ਜਿੱਦਲ ਹੀ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਕੱਲੇ ਕਟਾ ਲੈਂਦੀਆਂ ਨੇ ਪਰ ਜਦੋਂ ਬਾਤ ਨਹੀਂ ਆਉਂਦੀ। ਖਾਮਦ ਨੇ ਆਖਿਆ ਗੁਆਂਢੀਆਂ ਕਰੀ ਨਹੀਂ ਜਾਣਾ ਦੀ, ਮੈਂ ਜਾਵਾਂ ਦੀ, ਉਹਨੇ ਨਹੀਂ ਜਾਣਾ ਆਂਦੀ ਜਾ। ਯਾਨੀ کہ کئی بیبیاں بڑیاں سیانیاں ہوندی تے کئی بندے بیوقوف ہوندے۔ ماشاءاللہ خطیب پاکستان قاری صبغت الحسن صاحب تشریف لائے نے، اہلا و سہلا مرحبا، اللہ انہاں دی زندگی دراز فرمائے۔ لو میں میرے نال انہاں دا وعدہ سی بھی شاہ صاحب آندے گئے تے گل ختم ہو جائے گی۔ لو آخری بات سن لو، کئی بیبیاں بڑیاں سیانیاں ہوندے نے تے کئی بندے بیوقوف ہوندے۔ ایک بندہ دی بیوی نو آندا تو میری ماں تو میری بہن، تے جا کے مولوی صاحب نو کہن لگا ماں بہن آ بیٹھا تے میرے قاری صبغت الحسن صاحب تینوں پتہ ہے نا جدو میرے علماء کو لامے گا پھر چھتی جان چھوڑ جائے گی۔ انہوں نے کہا بھی 60 بندیاں نو کھانا کھوا، انہیں دیگ لائی 60 بندے کٹھے کیتے، روٹی کھوائی، بندے اجے باہر پہ نکلن تے آدھی بیوی نو پتہ کیا ہے ان پھر چھیڑی پیو نو، کہ تو بیوقوف ہویا کہ عقل مان ہویا اللہ۔ تے کئی بیویاں عقلوں فارغ، اللہ سے میریاں ماما پیروں ایمان دی دولت نہ مالا مال فرمائے۔ اے میں کام ہی بنیرے تے بول پہ نا، وہ آدھی نے توڑے نان کے آمنڈ ہے، آٹا بھی پڑھ کے جا پہ نا، وہ کہہ دی ہے آج لگ دا توڑی ماسی آندھی بھی، دعا کرو اللہ کامل ایمان نصیب فرمائے۔ سیابی آندہ ہے میں نو لگتا جی میں نبی پاک نو بھوک لگی ہوئی ہے، کاروالی آندھی ہے نبی پاک دی دعوت کریے، نالے اللہ دے پاک پیغمبر ساڑی دعوت کھا جان گے، نالے ساڑے کر برکت دی دعا فرما جان گے۔ سیابی نبی پاک دینے بکرہ ذبح کیتا، پہاڑی بکرہ ایڈا کو وہ روسٹ کر کے میرے قاری صاحب اگر رکھا ہوئے کلے ہی کھا جاتا، ایڈا کو پہاڑی پٹھورا اون دا گوشت بنایا، گھر والی نے سیر سوا سیر دانے پی دیتے تے نبی پاک جا کے نا ہولے جا کانج کہن لگا سونیا آپ آ جاؤ تے کوئی 2-4 مرید لے آؤ، ساڑی روٹی دعوت قبول کر لو، میں صدقے جاواں نبی پاک نے نا 1300-1400 مجاہداں دے وچ اعلان کرواتا تیار ہو جو، آج تواڈی دعوت میرے جابر نے کی تھی۔ سبحان اللہ، آپ علیہ السلام نے 1400 جی اعلان کروایا تے جابر دے رنگ اڑ گیا، گھر گیا نا بیگم کہنے لگی کہ میں پریشان جے، آدھا پریشان کیوں نہ ہوا، کھانا 4 بندیاں دے آمن 1400 دے تے بیوی دی گھر والی دی عقل ویکھ لو، کہنے لگی جابر جی پریشان کیوں دے جے، ساڑھے کول جو ہے اسی پیش کر دیتا ہے، اللہ جانے تے او دا رسول جانے۔ آپ نے تھوڑا جنہ لب ہانڈی چ پایا، میرے نبی نے تھوڑا جنہ آٹے وچ پا دیتا، سارے فوج نے 1300-1400 مجاہداں نے راج کے کھاداں، روٹیاں می وادو تے بوٹیاں می وادو۔ پھر آخر تے منو اعلان کرنا پے گا، اوہ واہ واہ صفتاں نے بدر منیر دیاں، واہ واہ صفتاں نے بدر منیر دیاں، آ رب دے بندے آنکھوں سن سجنا، جے گلہ سننی آئی مدنی پیر دیاں، جے منو اجازت دے میں تے میں اجنا کہہ دے وہاں، اوہ واہ واہ صفتاں نے بدر منیر دیاں، آ اہل حدیثاں کو سن سجنا، جے گلہ سننی آئی مدنی پیر دیاں، اور جدی عمر دی قسم خدا کھاوے، جدیاں انگلیاں چاننو چیر دیاں، اوہ وجہ آسان تاجب کیڑی گل دا، پتھراں وچوں پانی نت چل دا، تے 5 انگلاں وچوں نکلیاں 5 ناراں، اے انگلیاں ساڑے پیر دیاں، اور کئی قومی کئی ملکی پیارے نبی، چھوٹے چھوٹے ہلکے وال سارے نبی، کوئی نبی ضلع دار بن کے آب، کوئی نبی تحصیلدار، کوئی نبی تحصیلدار بن کے آب، کوئی ایک بستی دا نبی، ایک علاقے دا نبی، ایک ضلع دا نبی، میں صدقے جاواں تیرا میرا پیر جگ دا بھی نبی ہے، تیرا بدا نبی ہے، اللہ دے پاک پیغمبر دے نا دیاں تمہاں پوری دنیا تے پیاں نے،
اور کئی قومی کئی ملکی پیارے نبی چھوٹے چھوٹے ہلکے وال سارے نبی آج مشرق تو لے کے مغرب تک تمہاں پیاں نے او دی جاگیر دیاں اور ایک چھوٹا جا لیلا سوا سر دانے سی 12-1300 فوجیاں نے کھانے سی اور ہانڈی کنالی وچ سونے لاب پایا ککھاں نکلیاں سارے لشکیر دیاں واہ صفتاں بدرے منیر دیاں اہل حدیثاں کولوں سن سجنا جے گلاں سننی ہی مدنی پیر دیاں اللہ کے دعا فرماؤ اللہ قرآن نال پیار نصیب فرمائے اللہ محبوب خدا نال آپ دے محبوب نال اللہ سچی محبت نصیب فرمائے اللہ میں نو تو انو عملی زندگی بنان دی توفیق دے اس مرکز نو اللہ قیامت تک آباد رکھے آج دی محفل آج دے ساڑا بیٹھنا سننا سنانا قبول فرمائے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین